مینوں ایتھے صحیح البخاری دی اک حدیث یاد آئی اے۔ حضرت انس فرماندے نیں، میں نبی پاک دی 10 سال خدمت کیتی اے، میں نبی پاک دی 10 سال خدمت کیتی اے۔ اوئے 10 سالاں دے وچ مینوں اک دفعہ وی نبی پاک نے غصے نال نہیں ویکھیا، مینوں نبی پاک نے اک دفعہ وی غصے نال نہیں بلایا۔ اللہ اکبر، اللہ ولوں ایسا، اللہ ولوں ایسا اخلاق پایا اے، صادق امین سوہنے لقب پایا اے۔ اللہ ولوں ایسا اخلاق پایا اے، صادق امین سوہنے لقب پایا اے۔ انہاں نوں وی، انہاں نوں وی آقا، انہاں نوں وی آقا سینے نال لایا اے، جنہاں کدی ہس کے بلایا ای نہیں۔ انہاں نوں وی آقا، انہاں نوں وی آقا سینے نال لایا اے، جنہاں کدی ہس کے بلایا ای نہیں۔ اللہ اکبر، اللہ۔ عادت تھی ان کی نرمی، زباں پہ نہ تھی گرمی، عادت تھی ان کی نرمی۔ حضرت زید نبی پاک نوں کس طرح چھڈ کے جاندے؟ عادت تھی ان کی نرمی، زباں پہ نہ تھی گرمی، ان کو بھی معاف کرتے، ان کو بھی معاف کرتے، جنہوں نے ہر دم ستایا۔ اللہ اکبر، اللہ۔